السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ یو کے دا سوہنا سوہنا نکھریا نکھریا دن تے اسیں آ گئے جی شاپنگ مال۔ تے ایتھے کم چل رہیا وے، سانوں سو پچھے اترنا پیا کہ کم دی وجہ نال ایتھے روڈ بند کیتی ہوئی اے، سو پچھے واک کردے آئے آں اور اسیں ہن جاواں گے مال۔ دیکھو ہن اسیں کی خریداری ایتھوں کرنے آں۔ ہیلو۔ مال وچ داخل ہو چکے ہاں اور اندر داخل ہوندے ہی رنگ برنگی دنیا، چہل پہل نظر آنی شروع ہو گئی ہے اور اسیں وی جلدی جلدی کوشش کر رہے ہاں کہ اسیں کئی کم نپٹانے نیں تے اسیں چلیے، لیکن یحییٰ نے دیکھدے ہی گاڑی شور پا دتا کہ میں ایہدے تے بیٹھنا وے۔ تے یحییٰ نوں اسیں بٹھایا گاڑی تے اور ایہہ کارڈ دے نال پیمنٹ ہونی سی۔ پہلے اسیں سکے والی جگہ تلاش کردے رہے، پتہ چلیا کارڈ دے نال پیمنٹ ہونی ہے۔ کارڈ نال پیمنٹ کیتی، چلو بھئی یحییٰ صاحب خوش ہو جان۔ اور سامنے اک وگاں والی دکان سی، میں اکثر ایتھے آنی آں نا، تے مینوں بڑا چنگا لگدا، میں اک گیڑا ضرور لانی آں۔ رنگ برنگیاں وگاں اینیاں چنگیاں لگدیاں نیں، دل کردا ساریاں لے لواں اور ٹرائی کراں واری واری۔ تے نیو لک تے وی خاصا رش اے مال وچ، خاصی چہل پہل اج لگی ہوئی اے۔ گرمیاں چل رہیاں، چھٹیاں چل رہیاں نا، تے لوک جیہڑے نا بڑی شاپنگ جیہڑے نا ایہناں دناں چ ٹھیک کردے نیں۔ اسیں وی، لو بھئی، رافع نظر آ گیا جے، رافع فیملی we آئے ہوئے نیں ایدھر، تے اوہ وی سانوں مال چ مل گئے تے رافع نے آ کے جپھی پائی، جادو کی جپھی۔ تے اس توں بعد اسیں جی جا رہے ساں سمیگل دی طرف، کیونکہ سمیگل جیہڑا وے اوہ بچیاں دا سٹور اے، جتھے بچیاں دے بیگز اور بچیاں دے لنچ باکس، واٹر باٹل اور اس طرح دی چیزاں ملدیاں نیں۔ تے بچیاں نوں جیہڑا نا لے کے دینے سن چیزاں، تے اسیں سمیگل تے پہنچے ہاں۔ تے میں ایہناں نوں کہیا کہ بھئی تسیں میرے ولوں لے لو، جیہڑا تہانوں لنچ باکس اچھا لگ رہیا، جیہڑی واٹر باٹل اچھی لگ رہی اے، اور فری ہینڈ بچیاں نوں دتا کہ تسیں اپنی چوائس دا چک لوو۔ تے یہ ددائی کی طرف سے گفٹ ہوگا آپ لوگوں کے لیے۔ تے ہن بچے دیکھ رہے نیں، تلاش کر رہے نیں اپنی اپنی چوائس، کیونکہ کریکٹر دے حساب نال چیزاں ایہناں نے بنائیاں ہوندیاں نیں۔ بڑے ذہین لوک نیں، پہلے بچیاں نوں کارٹون دکھاندے نیں، فیر اوہناں کارٹونز دے اور مختلف فلماں دے کریکٹر جیہڑے نیں ایہناں تے چھاپدے نیں اور اوہناں دا بڑا بزنس جیہڑا اے ٹاپو ٹاپ جا رہیا وے بھئی۔ تے بچے دیکھ رہے نیں اور جیہڑے چھوٹی پستول نوں چاہیدا سی سپائیڈر مین، لیکن سپائیڈر مین والی جیہڑی اے بڑی بھاری والی بنی ہوئی سی۔ اسیں کہیا کہ نہیں، ایہہ ٹھیک نہیں رہے گی ایہدے واسطے۔ بہرحال اسیں دیکھ رہے ہاں ہن بچیاں نوں کہ جیہڑی چوائس، کیونکہ جیہڑی چیز اسیں دس رہے ہاں بچیاں نوں، اوہناں نوں سمجھ نہیں آ رہی اے۔ چلو جی، اللہ اللہ کر کے فائنل ہو گیا۔ مصطفیٰ نے ایہہ لیا وے جیہڑا فٹ بال والا، اور چھوٹی پستول لئی لیا گیا جی بھئی گاڑیاں والا، اور اک مصطفیٰ نے واٹر باٹل لئی اے۔ میں کہیا، منڈیا، ہن خوش ایں؟ کہندا، آہو، خوش آں ہن۔ میں کہیا، چلو ٹھیک اے کہ ایہناں دا خوش ہونا بندا وے، باقی ساڈی خیر اے، توں لنگھ جا، ساڈی خیر اے۔ تے اوہناں نے سانوں اک گفٹ کارڈ وی نال دتا کہ تسیں اگر اگلی پرچیز کرو گے نا، تے تسیں تن چیزاں اگر خریدو گے تے تہانوں کچھ پرسنٹ ڈسکاؤنٹ ملے گا۔ اسیں کہیا، فیر دی فیر دیکھی جائے گی۔ تے ہن تے جیہڑا اسیں لیا وے، اوہ کی کہندے نیں، اسیں لے کے چلیے، نکلیے ایتھوں۔ تے اسیں کی کہندے نیں، بچیاں نوں میں دلا دتا۔ یوسف واسطے وی اسیں اک لنچ باکس لیا۔ یوسف نے وی اپنی چوائس دے نال ہی لیا، کیونکہ یوسف رافع دے نال سی، اوہ بعد وچ آیا، اوہنے بعد چ سانوں جوائن کیتا، تے اوہنے وی آ کے فیر اپنا پسند کر لیا سی اور اوہنے وی اپنا جیہڑا نا اک جو کریکٹر دے حساب نال یا جو وی اوہنوں پسند سی، اوہنے لے لیا۔ تے چلو جی، اسیں ایتھے پیمنٹ کیتی اور چھوٹی پستول واسطے اک میں سپائیڈر مین لیا۔ میں کہیا، ایہنوں سپائیڈر مین دا بڑا شوق اے، اک سپائیڈر مین لیا اور اوہنے خود اک کی چین چک لیا گاڑی والا، کیونکہ اوہنوں گاڑیاں دا ہی بڑا شوق اے۔ تے بس چلو جی، ایتھے سپیک سیور دے جیہڑے ایتھے، مصطفیٰ دی اکھاں دا اج چیک اپ سی، تے اس لئی یاسر چاچو دے نال آئے سن، رافع دے نال اوہ آیا سی اور اسیں تھوڑا بعد چ پہنچے۔ تے اس توں ایہدا چیک اپ کرا کے یاسر والے واپس چلے گئے نیں، رافع والے، اور اسیں ہن ایتھوں لے کے اور پرائمارک آ گئے آں۔ ایتھوں بس ایہناں نے دیکھنا سی، یوسف نوں بڑا شوق ہو رہیا سی کہ میں پرائمارک دیکھنا، میں ایتھے آیا واں، اس دفعہ دیکھیا ہی نہیں اے۔ اسیں کہیا، چلو بھئی دیکھ لے۔ اسیں وی چشمے چشمے پا کے دیکھن لگ گئے۔ تے یوسف نوں کوئی خاص چیز پسند نہیں آئی، لیکن ایہناں نے ساکس اٹھائے اوتھوں کہ چلو اسیں آئے آں۔ تے اوہ کہندے نیں، دنیا میں آئے ہو تو عیش کر لو۔ تے اوہ حساب اے کہ اوہناں نے کہیا، چلو ہن آئے آں تے کچھ نہ کچھ تے چکیے نا۔ جینٹس سیکشن اپر اے بچیاں دا اور جینٹس سیکشن اپر اے۔ فیر اسیں اپر گئے اور اوتھوں وی فیر ایہناں نوں جو اک ادھ چیز سمجھ لگی بچیاں نوں، اوہناں نے چک لئے، لیکن بس ساکس ہی چکے سب نے اپنی اپنی چوائس دے۔ اور اس توں بعد ساڈی روانگی نیچے دی طرف ہو چکی اے۔ اور ایتھوں نکلدے میں اوہ بل پے کر رہے ساں، میں یحییٰ نوں لے کے آ گئی گاڑی دے کول۔ میں کہیا، میں ایتھے کھڑی ہونی آں، ایتھے ایہنوں بٹھانی آں اور تسیں جد تک پیمنٹ کر کے آ جاوو۔ یحییٰ بہت خوش اے کہ اج دو گڈیاں تے میں بیٹھا واں۔ تے یحییٰ دی اج خوشی دی انتہا نہیں۔ تے بل پے کر کے اوہ اک دوسرے سٹور تے چلے گئے، مصطفیٰ دی مما، اور میں اور مصطفیٰ مساج چیئر تے آ کے بیٹھ گئے آں۔ مصطفیٰ تہانوں ویو کر رہیا اے۔ تے چلو جی، اس توں بعد بچیاں دا آ گیا ہسٹی ٹیسٹی پیزا۔ اوہ ٹائم آ گئے نیں، اوہ لمحات آ گئے نیں جیہدے واسطے بچے مال آندے نیں۔ ایہناں نوں ایتھے دا پیزا اینا پسند اے، یوسف نوں وی، کہ بھاویں دن چ چار دفعہ کھوا دیوو، یوسف کھا لے گا۔ تے چلو جی، اسیں ایہناں نوں پیزا لے کے دتا، ہسٹی ٹیسٹی پیزا۔ گرمی خاصی لگ رہی سی مینوں، تے مینوں پچھیا کہ تسیں لینا؟ میں کہندی میں پیزا تے بالکل نہیں لواں گی، لیکن مینوں بس اک کولڈ ڈرنک چاہیدی اے یا پانی دی بوتل ہووے جیہڑی پیاس بجھا دیوے۔ تے بچے اپنے اپنے جیہڑا نا لے رہے سن فیورٹ فلیور، تے ایہناں نے دسیا اور اسیں ایتھوں لیا۔ تے میں کہیا میں پیپسی لواں گی اور اسیں ایہناں نوں لے کے دے کے بچیاں نے ایتھے بیٹھ کے پیزا کھادا اور اس توں بعد ساڈی ہو گئی جی روانگی گھر دی طرف۔ اسیں ٹیکسی کال کر دتی سی۔ خماش کچھ بزی سی، سانوں چھڈ دتا سی اوہنے، اوہنے کہیا سی واپسی تے تسیں ٹیکسی کرا لئیو۔ ٹیکسی اسیں کال کر لئی سی۔ ہن اسیں جا رہے آں گھر۔ بڑی تھکن وی ہو چکی اے، لیکن بچے بڑے خوش نیں، من پسند چیزاں مل گئیاں نیں۔ مال توں اسیں واپس آئے اور اینی ساریاں نوں بھکھ لگی سی۔ بچیاں نے تے اوتھے پیزا کھادا، میرے کول وی پچھ رہے سن۔ میں کہندی وی شکریہ۔ اسیں شکریہ دے نال اوہ جیہڑی نا آفر مسترد کر دتی، تے پیزا نہیں کھانا تے بس مینوں اک کولڈ ڈرنک لے دیو۔ اینی گرمی لگ رہی سی، میرا بالکل پیاس نال حالت بری سی۔ پتہ چلیا کہ جی یو کے چ چوتھی لہر آ گئی اے جیہڑی اے نا گرمی دی، اور بہت زیادہ جیہڑا اے نا لوکاں نوں مسائل ہو رہے نیں گرمی دے نال۔ تے اسیں فیر گھر پہنچے، کھانا کھادا، دال چاول پکا کے گئے ساں، بچے تے بلکہ کھا کے وی گئے سن۔ تے ایہہ لو جی، ایہہ دیکھ لو ہڈنجا دے پھل، ایہہ جیہڑی دھپ پئی اے اور جیہڑی گرمی پئی اے، اوہ سارے جیہڑے پھل کملا گئے نیں۔ اج دیکھو کیسے ہو گئے نیں کہ بالکل سک گئے نیں پھل گرمی دے نال۔ اس سائیڈ دے وی پھل سارے گرمی دے نال جیہڑے نا، کیونکہ ڈائریکٹ دھپ پیندی اے پورا دن۔ اس سال جیہڑا نا ہڈنجا نوں نظر لگ گئی۔ ہاں جی، مما واش روم میں گئی ہیں۔ چاول اور دال تے اسیں رج کے سب نے کھا لیا وے۔ ہن تھوڑا جیہا بچیا وے، اسیں کہیا رات تک کسے بچے نے کھانا ہوئے گا تے ٹھیک اے، ورنہ فیر اسیں جیہڑا ایہنوں کڈھ کے چھوٹے پاٹ چ پا کے فریج وچ رکھ دیواں گے۔ لو جی، نال گرما گرم جیہڑی نا کوکیز بن رہیاں نیں۔ بچے منگ رہے سن کہ سانوں جیہڑا نا کوکی چاہیدی اے۔ ایہناں دی، یوسف دی مما نے رکھیا وے، تھوڑی دیر چ بنے گی۔ میں تے کھانی آں آئس کریم دے نال، بہت زبردست لگدی اے۔ کوکا کولا جیسی اسمیل ہے۔ اچھا، کوکا کولا جیسی۔ کیا یہ ہے کیا؟ دکھاؤ۔ پینسل۔ پینسلز ہے۔ یہ بھی سمگل سے لی ہیں آپ نے؟ یا۔ اچھا، لو بھئی، ایہہ ایہناں نے لئے نیں لنچ باکس۔ ایہہ اسیں لیا سی یحییٰ واسطے کہ گاڑیاں دا شوقین اے یحییٰ، اوہنوں دیواں گے۔ لیکن مصطفیٰ نوں پسند آ گیا۔ مصطفیٰ کہہ رہیا مینوں، کیونکہ اسیں جیہڑے ڈیزائن اوتھے پچھ رہے ساں نا، دکان تے خاصی بڑی سی شاپ اور اوتھے بہت، لیکن زیادہ تر ہن سکول کھلن والے نیں، اوہناں کول شارٹ ہو گئے نیں۔ اوہ کہندے نیں ختم، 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 تے زیادہ تر چیزاں ختم ہو چکیاں سن، آؤٹ آف سٹاک۔ تے اسیں آن لائن we check کیتا اوتھے، لیکن آن لائن we نہیں ملیا۔ تے فیر اک مصطفیٰ نے ایہہ والا لیا اے، جیہڑا فٹ بال والا۔ اور فیر اسیں یوسف لئی ایہہ چکیا، کہ یوسف دا گھر آ کے نا دل اتے تھلے ہو رہیا اے کہ مینوں ایہہ والا زیادہ اچھا لگ رہیا اے۔ تے فیر اوہناں دی مما نے کہیا کہ چلو توں چپ کر کے ایہہ لے جاویں، تے ایہہ اسیں چھوٹی پستول نوں دے داں گے۔ لیکن فیصلہ نہیں ہویا، ہن دیکھو دین دے گا کہ نہیں، کیونکہ اینیاں پیاریاں تے گاڑیاں بنیاں نیں اور اینا پیارا ڈیزائن کیتا گیا نا کہ واقعی مینوں خود سب توں اچھا جیہڑا اے نا، سب توں اچھا جیہڑا ایہہ والا ہی لگیا مینوں۔ تے لو جی، ایہہ لیا وے مصطفیٰ نے، واٹر باٹل لئی اے، اوہدے کول ہیگی وی سی، لیکن بس اوتھے دکان تے جا کے نا مصطفیٰ فیر نخرے دکھان لگ جاندا وے، فیر اوہنوں جیہڑا نا کچھ نہ کچھ لے کے ہی دینا پیندا اے۔ فیر میں کہیا چلو لے لے۔ اور ایہہ اسیں اوہناں کولوں لیا سی، اوہناں دا سمگل والیاں دا ہی جیہڑا بیگ اے، کیونکہ اسیں گھروں بیگ لے کے نہیں گئے ساں۔ یہ تو سمگل کا بیگ ہے نا جو ہم نے لیا ہے بائی کیا ہے 2 پاؤنڈز میں۔ اور یہ ساکس کس کی ہیں؟ یہ میرا ہے۔ یہ آپ کی ہیں؟ اور یہ میرا خیال اس کی ہیں، یحییٰ کی ہیں۔ چلو وی، نال ایہناں نے پرائمارک توں ساکس لئیاں، اک اک جوڑی ہور چک لئی۔ اور ایہہ میں لیا ہے جیہڑا نا یحییٰ واسطے، ایسا جب اس کو ہم پھینکتے ہیں نا، دیوار سے چپک جاتا ہے، یہ وہ والا ہے۔ تو پھر ہم جو ہے نا یحییٰ کو بھی کھول کے دیں گے، تو یحییٰ سے کہیں گے کہ کر کے دکھائے ہمیں۔ تے لو جی، اک دو چیزاں اسیں ہور لئیاں۔ ایہہ اسیں لئے خماش واسطے دو جیہڑے شارٹس لئے، دو شارٹس لئے نیں اور ایہہ لیا، بچیاں نے پیزا کھادا اور خوب گھمے پھرے، اسیں مساج کیتا۔ اج دا دن ساڈا بڑا اچھا، بہت اچھا جیہڑا، کیسا گزرا سوہنیو؟ سوہنے کہندے میں بہت ٹائرڈ ہو گیا واں۔ گرما گرم کوکیز تیار ہو چکیاں نیں اور بچیاں نے کھانا وی شروع کر دتیاں نیں۔ تے اسیں وی جیہڑا نا وڈا سارا چمچ بھر کے آئس کریم دا پاواں گے اور ٹھنڈی ٹھنڈی آئس کریم اور گرما گرم کوکی اور اسیں مزے لے لے کے کھاواں گے، کیونکہ اس یو کے دی گرمی دے حساب نال اس ویلے بڑا زبردست کمبینیشن چل رہیا کہ ٹھنڈی ٹھنڈی آئس کریم ہر کوئی کھا رہیا وے۔ You have one car in the world over me. سوہنیو، سوہنے کتھے چلے نیں؟ اچھا، سمتھ جا رہے ہیں اور وہاں بھی تو جانا ہے، الڈی میں بھی تو جانا ہے۔ ہم بس سمتھ جا رہے ہیں۔ ہم سمتھ جا رہے ہیں۔ اور یحییٰ الڈی ہے۔ خماش چاچو اور یحییٰ الڈی جائیں گے۔ یحییٰ، کہاں جا رہے ہیں؟ الڈی جا رہے ہیں۔ اچھا، الڈی سے کیا لینا ہے؟ Milk, egg. No, chocolate milk. Bread. Chocolate milkshake. اچھا، خماش۔ ہاں۔ سنا، چاکلیٹ ملک شیک۔ چلو سنا دو ذرا۔ میرے پنڈ دے گیڑے ماردا، منڈا بنا وجہ توں پھردا نی، میں وی دیکھدی اوہنوں بڑیاں دناں توں۔ منڈا بنا وجہ توں پھردا نی، میرے پنڈ دے گیڑے ماردا۔ اچھا، اب ہم بی این کہاں ہے بی این ایم؟ اسیں جی آئے ساں سمتھ سٹور تے آئے ساں۔ اسیں کچھ تھوڑا سا لینا سی، اک دو چیزاں، لیکن کلوز ہو چکیا ہے۔ ہن اسیں بی این ایم تے جا رہے ہاں کہ شاید ایتھوں جیہڑی سانوں شے چاہیدی ہے مل جاوے تے اسیں چک لواں گے۔ خماش چاچو نے بی این ایم کے ٹائمنگز چیک کیا۔ ہاں، اور خماش اور چھوٹی پستول گئے نیں سامنے الڈی تے انڈے وغیرہ چکن واسطے، اور اسیں ایدھر آ گئے ہاں۔ Oh, wait, let me try drinking it. That's nice. Just, you know, pump. یہ کتنا اچھا ان کا ہے نا، سارے پلانٹس کا۔ کریپی ہے ادھر۔ ہاں۔ گریو یارڈ جیسے۔ ہاں، انہوں نے باہر اوپن ایئر میں بنایا ہوا نا پورا۔ It's so creepy. ہاں۔ یہ دیکھو، سارا فینس لگانے کی چیزیں، ساری جو چیزیں رکھی ہوتی ہیں، فینس وغیرہ بنتی ہے، یہ پٹیاں اور یہ سارے وہ رکھا ہوا ہے انہوں نے۔ اور ادھر سے بھی پلانٹ رکھے ہیں۔ گلاب کہیں نظر آئے نا ہمیں، روز، روز نظر، ہاں، لے لیں گے اگر روز نظر آیا نا۔ مجھے روز بہت پسند ہے۔ مجھے بھی۔ یہ دیکھو، یہ کتنے اچھے ہیں۔ مصطفیٰ، یہ بھی پکڑ لو۔ میرا ہاتھ میں جگہ نہیں ہے۔ ہم بعد میں لے کے آئیں گے۔ ہم بیگ لے سکتے ہیں۔ سارے ادھر بھی دیکھو، فلاورز وغیرہ ہی پڑے ہیں، لیکن اس میں روز نہیں ہے، کہیں بھی ہمیں نظر نہیں آ رہا۔ یہ ساری مٹی اور کھاد وغیرہ پڑی ہے، کتنا بڑا اسٹاک ہے۔ چلو آ جاؤ جلدی۔ اب خوش ہو؟ ہیں؟ چل شکر اے، توں خوش ہو گئی۔ توں لنگھ جا، ساڈی خیر اے۔ توں لنگھ جا بھائی، ساڈی خیر اے۔ وے بھرا، توں خوش ہو جا وے بھرا۔ چلو وے بھرا ہن خوش ہویا وے تھوڑا جیہا خرچہ کروا کے، تے ہن وے بھرا نوں تھوڑا سکون آ گیا وے۔ اسیں جیہڑا نا مزید 2 پاؤنڈ خرچ نہیں کیتے۔ اسیں کہیا کہ اسیں جیہڑا گاڑی چ ای رکھ لینا وے، تے مزید اسیں، کیونکہ انیاں تھیلیاں ہو گئیاں نیں، اوہ بس اسیں گاڑی چوں کڈھنا بھل گئے ساں۔ رکو، رکو مصطفیٰ، گاڑی کو جانے دو۔ شام دا منظر دیکھو کنا پیارا پیا لگدا وے۔ آسمان دیکھو، شیڈز آسمان دے اور ڈبدا سورج اور نال ساڈا ابھرتا ہوا نوجوان۔ یہ جو ہے، وے بھرا، ادھر تے دیکھ لے۔ وے بھرا۔ وے بھرا، وے بھرا ہوتا کیا ہے؟ My brother. My brother. چل برادر، یہاں سے۔ چل سسٹر۔ چل سسٹر۔ بتاؤ، جیسے کہتے ہیں نا، وے بھرا، چلو آ جاؤ۔ تو اسے کہتے ہیں وے سرا۔ سرا نہیں، بھین کہندے نیں۔ سسٹر کو کہتے ہیں بھین۔ نی بھینے، نی بھینے، گل سن لے نی بھینے۔ وے بھینے۔ وے بھینے نہیں۔ رک جاؤ، رک جاؤ، رک جاؤ، رک جاؤ۔ ہاں، مجھے پتا ہے۔ یہ گاڑی آ رہی ہے، گزر جائے۔ چلو، آ جاؤ۔ ہائے ہائے، پٹھے ای آ گئے آں اتھوں۔ اتھوں دی آنا سی منڈیا۔ چلو۔ تو پھر ہم ٹرنک کیسے اوپن کریں گے؟ ہیں؟ ہم ٹرنک کیسے اوپن کریں گے؟ کیا چیز؟ ٹرنک، ٹرنک، بوٹ۔ وہ بوٹ ابھی چاچو نکل آتے ہیں نا، انہوں نے بھی تھوڑا سا ہی سامان خریدنا ہے، زیادہ نہیں۔ پھر ہم ادھر ویٹ کریں گے۔ ہاں، ویٹ کرتے ہیں نا یہاں پہ۔ I got those eyes. I got this football. او، گاڑی لے لی ہے؟ Yeah, I got it from the shop. کس نے لے کے دی ہے؟ کمال چاچو۔ کمال چاچو کو thank you بولا؟ Thank you, Kamal چاچو۔ I said thank you. بس thank you بول دیا یحییٰ نے۔ یحییٰ کے پاس کتنی گاڑیاں ہو گئی ہیں؟ 1, 2, 3, 4, 5, 8, 9, 10. او، 10 ہو گئی ہیں، 10 سے تو زیادہ ہو گئی ہیں۔ ہاں جی۔ آپ کو پتا ہے قطر میں 1000 سے بھی اور ہے۔ اچھا۔ گاڑی۔ واہ۔ 1000 سے بھی اور ہے۔ اچھا، اچھا، واہ بھئی واہ، زبردست۔ ہمارا ایک بڑا سا، بڑا سا باکس ہے۔ ہاں۔ اور وہ اوور فلوئنگ ہے گاڑی سے۔